وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ۔ میں ہاں بڑا پاپی گنہگار مولا، جسے بچن دی نہیں کوئی راہ مینوں، تیری پکڑ دے کولوں، تیری پکڑ دے کولوں بچا سکدی نہیں، نہ پیل کوئی دلیل مینوں، تیرے فضل نے اوے شاہا تیریاں رحمتائیں ہے بچاونا اے رب جلیل مینوں، صدقے رحیمی دے عیباں تے پائیں پردے، حشر وچ نہ کریں ذلیل مینوں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جنہ جنہ سرکار نال پیار ہے نا، اونی ہی محبت دے نال دل دی گہرائی چو کیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑاں ارباں خرباں اللہ رحمت دا نزول فرمائے۔ دوستو بزرگو، آج دا یہ پروگرام محترم جناب بھائی ابو حنظلہ صاحب اور اونا دے دیگر ساتھیاں نے یہ پروگرام بنایا ہے۔ میری درد دل نال دعائیں مسافرہ درد دل نال دعا کرن لگا اللہ سب دا آنا اور اونا دا پروگرام کرانا اپنے دربار چے قبول فرما لے، اور اللہ کریم ذریعہ نجات بنا دے۔ میرے تو پہلا ماشاءاللہ قاری صاحب ساڑھے مسجد دے خطیب سید الرحمان ساجد الرحمان صاحب کنا پیارا بیان کر رہے سن، محترم قاری صاحب بھی تشریف فرمانے، اور تسی جننے بھی دوست احباب پائی نواز صاحب اور جننے بھی تسی اللہ دے نیک بندے آئے ہو، اللہ سب دانا قبول فرما لے۔ دوستو بزرگو، آئی ساڑھے معاشرے اندر نا ایک گناہ بڑی عروج تے جا رہے ہیں جنہوں اسیں بالکل ہی معمولی سمجھن رہے ہیں۔ جندے کل 4 ٹکے آ جان، 4 روپیے آ جان، او بندے نو بندی سمجھن لگ پہندے ہیں۔ جنہوں لوگ ہس کے بلان لگ پہننا، او پتہ نہیں اپنے آپنوں سمجھدا کی، اور ماڑیاں تے ظلم غریباں تے ظلم جندے کول کوئی عہدہ آ جائے او بھی ماڑیاں تے ظلم کرن دے ہیں، جندے کول 4 ٹکے آ جان او بھی غریباں تے ظلم کرن دے ہیں۔ دعا فرماؤ
اللہ سانو ماڑیاں تے رحم کرن دی توفیق دے وے اللہ ظلم نہ کسے انسان تے ہو جائے کیونکہ آپ سرکار نے فرمایا اتق دعوت المظلوم مظلوم دی بد دعا کولوں بچ جاؤ اے مظلوم دا ٹھنڈا ہوگا اے مظلوم دی بد دعا ستے آسمان چیر کے عرش مولا تک پہنچ جاندی ہے اور تساں اکثر ویکھیا ہونا اے ٹرکاں پیچھے لکھیا ہوندا ہے بساں پیچھے لکھیا ہوندا ہے امیر کی دولت سے نہ ڈر غریب کی بد دعا سے ڈر کسے ماڑے تے ہاتھ پان لگیا اے سوچیا کر میرا ہاتھ اگو نہیں پھڑے گا میں گریبان تو پھڑاں گا میرا بڑا نہ آئیں 4 ٹکے نے غریب اگو تیرا ہاتھ نہیں پھڑے گا گریبان تیرا نہیں پھڑے گا بالکل ٹھیک ہے گریبان نہیں پھڑے گا لیکن جڑی ہوں دے منہ چے زبان تو ان دی زبان کدی نہیں پھڑ سکنا جے انہیں اندرے اندرے زبان ہلا دیتی انہیں کنڈی عرش والے دی کھڑکا دیتی اللہ بڑا قادر انہا بطش ربک لشدید میرے اللہ دی پکڑ بڑی سخت نام ماڑیاں کولوں بد دعا نہ لیا کر اے سرکار 10 گئے 1400 سال پہلا قرآن دے والا تحسبن اللہ غافلا اما یعمل الظالمون کائنات دے سردار پیغمبر جناب محمد گونج پا دیو نام سرکار دا نام آیا ہے ٹھنڈ پا دیا کرو نام جناب محمد اوے سونا جس کسی نے ہے نام محمد سونا جس کسی نے ہے نام محمد ہوا جانو دل سے غلام محمد ہوا ہے نہ ہوگا میسر کسی کو کیوں بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار اپنی مسجد دے اندر تشریف فرمانے مالکہ جن آئے بیٹھے نے ساریاں نو زیارتاں کروا دے مالکہ ماہ رمضان آ رہے آئی اللہ سیریاں افطاریاں مدینے کروا دے سیریاں افطاریاں بیت اللہ چے کروا دینا ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے تے بولو ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے تے مدینے نو تیرا مکہ شہر نرالائے پیدا ہویا جتھے کملی والائے جی کر دائے زم زم پینے نو اللہ لے چل مکے تے اوہ سارے مدینے دانا کیوں نہیں لے رہے
جے مکے دانا اللہ لے چل مکے تے مدینے نو اللہ اللہ ماہ رمضان دا پاک مہینہ ہووے ماہ رمضان دا پاک مہینہ ہووے ابو حنظلہ بھائی ماہ رمضان دا پاک مہینہ ہووے پہلا مکہ تے پھر مدینہ ہووے دل کردہ اوتھے جینے نو اللہ لے چل مکے تے مدینے نو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار اپنی مسجد دے اندر تشریف فرمانے سرکار صحابہ والے منہ کر کے بیٹھے سن آپ فرمان لگے آئینہ معاذ آئینہ معاذ آئینہ معاذ اوہ پیارے معاذ کی تھے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اس مجمع چے کھڑے ہو گئے اوے قسم اللہ پاک دی انہاں لوکاں دی شان دے کیا کہنے جنہ میری سرکار دے پیچھے نمازاں پڑھ کے سرکار دے کول بیندے ہوں انہاں دی عظمت شان دے کیا کہنے آپ فرمان لگے اینا معاذ اوے معاذ کتے آندھنے محبوبہ میں حاضر کھڑے ہو گئے سرکار دے سامنے آپ فرمان لگے اوے معاذ جا یمن چلا جانا اپنا کرو سامان کپڑے لے کے آ جانا یمن چلا جام حضرت معاذ بن جبل سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ اوے کوئی زبان میں چپ نہ رویں اللہ دا واسطہ ہی سرکار دے یاران دا نا سن کے اوے جنو اللہ سمان تے آندہ رضی اللہ اوے قیامت کان والے ہو میں اپنے نبی دے یاران تے راضی ہو گیا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے کھڑے آگنے بڑی ماں اپنے پتر نو وے کے آگن لگی آندھی ہوئے بیٹا معاذ اے کپڑے کتھے لجان لگ گئے آندھے نے امی جان سرکار نے آکھے یمن جانا ہے نا میں اپنا سامان لین لیا آیا تے ماں دی بیٹا معاذ ہاتھ میرے کم نہیں ہو کر دے پترام اپنے میں کھانا نہیں کھا سکتی اوے بیٹا میں تے اپنے یار تپیوں چھاویں نہیں جا سکتی اوے بیٹا معاذ جا جا کے سرکار نو میرا سلام آکھی نال آکھی محبوبہ میری ماں دی کسے ہور نو کل دے ہونا میں بیمارا مینوں کھانا کون کھلائے گا اوے صدقے جاواں اونا لوکاں دی عظمت شان دے کیا کہنے اور جنہ میری سرکار نو سلام کر لے ہوں گے جنہ نے میری سرکار نو سلام کھلے ہونگے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اے مسجد دے اندر آگئے آکے اندھنے محبوبہ میری امی تو انہوں سلام پیش کر دیئے نام نالے میری امی آندھی میں بیمارا کسے ہور نو کال دیونا آپ سرکار دیاں اکھان چیاں سو آگئے آپ فرمان لگ گئے ہوئے پیارے معاذ اوے میرے معاذ اوے میرے یار معاذ اوے تو سمجھی کھڑے تینوں میں آکھے آئی اوے معاذ اللہ دی قسم میں تینوں نہیں آکھے آم اوے معاذ مینوں پتہ ہے تیری امی بیمار میں تینوں کو نہیں آکھے اوے معاذ آسمان تو جبریل آکے کھڑے میرے کول اوے معاذ تیرا نام تے اللہ آسمان تے لئی جاندے
اوے معاذ تینوں میں نہیں آکھیا نام، اوے معاذ تینوں نہیں آکھیا میں، اور تیرا نام تے اللہ ستمے آسمان تے لے رہے، اونا لوکاں دی عظمت تے شان دے کے آکھنے، اوے جنہ دے نام اللہ آسمان تے آپ لیندے ہونگی، ایتے کسے بندے دا اوے ویلی ایسا چو بن جاؤ ٹردہ مسیاں، اوے کسے نو ایم پی ایم ایل دا ٹیلی فون آ جائیں، او پتہ نہیں گلیاں بازاراں چے ٹردا کیویں، او جنوں میں نے ٹیلی فون کر دیں اونوں ساری رات نیندر نہیں آندی، اینا چاہ چڑھ جاندا ہے میرا رابطہ میں نے نال، او کعبہ دے رب دی قسم انہاں لوگاں دی شان دے کیا کہنے جنہاں دا نام اللہ آسمان تے لے رہے، اوے قدرت الہی دے انداز بھی عجیب نے، قدرت الہی دے انداز بھی عجیب نے، کنے کنے اچھے ویکھو او نام لوکاں دے نصیب نے، اوے جنہ لئی آیا ہے پیغام ساڈے اللہ دا، کنا اچھا شان تے مقام ساڈے اللہ دا، پہاڑاں دے زمین اُتے اونے کلے کلے ٹھوک دیتے نے، اتھم باج ویکھو کیویں آسمان روک دیتے نے، اوے کیویں پیا چل دائی نظام ساڈے اللہ دا، کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دا، ویکھو آسمان والے اے توحید، ویکھو آسمان والے دے صدا کوئی عیب نہیں، کوئی چیز اللہ دیاں اے نظران تو غیب نہیں، اوے لنگر خانہ کھلا ہویا عام ساڈے اللہ دا، کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دا۔ ہاں فرمان لگے ہو معاذ تینوں میں تو نہیں آکھیا جی، کنے آکھیا او آسمان تو اللہ تیرا نام لے گے، جندہ جو اللہ آسمان تے نام لے وہ بندہ کنی عظمت تے شان والا ہے، جندہ نام جو اللہ دی زبان تے آ جائے، اللہ دی زبان۔ میں نے ایک میرا دوست نا رات دنے نا 8-9 دا ٹائم سے حافظ صاحب میں نے بازار سے ملے، حافظ صاحب تہاڈی دعا چاہیے دی، میں جی خیر تے بھی دعا کا دی چاہیے دی، راتی میں نے ایم پی دا فون آیا سی 12 بجے، لو اینا انہوں چاہے کہ رات دے میں نے 12 بجے ایم پی اے صاحب دا ٹیلی فون آیا سی، تے جنہوں جو ٹیلی فون اللہ سمان تو کرے، جندہ نا اللہ سمان تو لوے، جبریل آکے میرے مصطفیٰ نو تسن، وہ بندہ کنی عظمت شان والا ہو سکتا ہے۔ اللہ حضرت معاذ نے دوڑ لا دیتی ہے کارولے، دوڑ لا دیتی ہے کارولے، دوڑ لا دیتی ہے نا، دروازے آندیاں نالیاں دنی امی تینوں مبارکاں، کہندے نے میری مائیں تینوں مبارکاں مبارکاں، آکھن لگی بیٹا کادیاں مبارکاں، ماں نے سمجھیا کتے سرکار نے گل من لئی، ماں نے سمجھیا کتے نبی علیہ السلام نے کسے ہور نو کہہ دیتا ہونا ہے، آن دیئے بیٹا کادیاں مبارکاں دے رہے آئیں، آن دے نہیں امی جان نہیں میری امییں تینوں مبارکان، تیرے پتر دانا تے اللہ ستمیں آسمان تے لینڈے آئی، نہیں مائیں تینوں مبارکان۔ ماشاءاللہ میرا بھائی محمد اشرف صاحب اور میرا
میرا مانگا یار مار مانگا بھی تشریف لے آیا ہے، دعا فرماؤ اللہ اس میرے ویر نو 5 ٹائم دا پکا نمازی بنا لے۔ میری درد دل نال دعائے ایس مجمع جننے بھی کوئی سستی نماز بھی کر دینے مولا 5 ٹائم دا پکا نمازی بنا انشاءاللہ کہہ دیو۔ موت دا کی پتہ ہے، قاری صاحب کو آ کے نماز دا والا سیکھیا کرو، نماز پڑھیا کرو، موت دا کی پتہ ہے۔ یہ نہیں کہ ہلے میں جوان ہاں، اوہ پتہ نہیں کڈے کڈے ساڑھے نالوں سونے جوان بھی مٹی کھا گئی کدے مان کر دیو، پتہ نہیں کنیاں کنیاں دولتاں والے اے مٹی کھا گئی، اوہ کدی نہ مان کریا کرو اللہ دی قسمیں، پتہ نہیں کڈے کڈے پہلوان اے مٹی کھا گئی، اوہ پتہ نہیں کڈیاں کڈیاں نیکیاں دے پہاڑ جنہاں کول وہ بھی مٹی تھلے دفن کر دیتے گئے۔ کدا مان کر دیو، ہر طرح دا بندہ زمین نے سمیٹ لیا ہے، سانوں 10 چھڑے ہے کہ میرے اتے بڑے تو بڑے پھنے خام ہی آئے، میں پکڑ لیا وہ رستے ویران تھے، وہاں پرانے قبرستان تھے، رستے سے ایک ٹوٹی ہوئی ہڈی ملی، اس کے بھی یہ بیان تھے، او انسان، اوے جوان، اوے جوان، ذرا سنبھل کے قدم رکھ، کبھی ہم بھی تیری طرح انسان تھے۔ قادمان اس بات 5 ٹائم دی نماز پڑھیا کرو، آخو انشاءاللہ۔ جناب معاذ کہنے لگے امی تینوں مبارکان تے ماں دی پترا قادیاں مبارکان، آندنی امی تیرے پتر دانا اللہ سمان تے لے رہے آئی، آخو سبحان اللہ۔ ماں دے امی تیرے پتر دا نا بولو کون لے رہے ہیں؟ اللہ سمان تے لے رہے ہیں۔ مفسرین لکھے ہیں ماں دے کنا چی آوازاں پئیاں، ہائے میرے پتر دا نا اللہ لے رہے نے، اوے ماں نو چاہتے چاڑی جاندے نے، باپ نو ایسی گل ملے پیو نو چاہتے چاڑی جاندے نے، ماں نو خوشی نالی لہر اٹھی ماں دے دل وچوں، آندی ہائے میرے پتر دا نام، ہائے میرے پتر دا نام، اللہ دی پاک مقدس زبان تے آ گیا ہے۔ ماں نے خوشی نالی اج کر کے جھڑکا مارے، اللہ نے ماں دے سارے جوڑی کھول دیتے نے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اپنے کپڑے لینے شیخ قاری صاحب سامان پکڑ لے آئے نام، سرکار دے کول آ گئے نے، مسجد دے اندر آ گئے نے، نبی علیہ السلام اپنے یار حضرت معاذ بن جبل نو رضی اللہ تعالیٰ عنہ سواری تے بیٹھا دیتا ہے، نبی علیہ السلام نے اگوں مہاراں پکڑ لیاں، اوے توجہ کر لو فیروز پوریوں، تواڈے پنڈ دا پتہ نہیں نا کی، سرکار نے اپنے یار نو سواری تے بیٹھا لیا، سواری تے بیٹھا کے آپ سرکار نے مہاراں پکڑ لیاں، اوے مہاراں کنے پھڑیاں نے، جندیاں مہاراں نوریاں دا سردار پھڑ دے، اج مہاراں کنے پھڑیاں نے سرکار دے یار دیاں، اج مہاراں کنے پھڑیاں نے، اوے جندیاں مہاراں نوریاں دا سردار پھڑی جاندا ہے، اے نشان تے عظمت والے پیغمبر سن، آپ سرکار مہار پھڑ کے بار ٹر پینے، حضرت معاذ رو پیندے نے، آندے نے محبوبہ ایویں نہ کرو ایویں نہ کرو، تسی مہاراں کیوں پکڑ نہیں محبوبہ مہاراں تے ساڑے ورگے خادم پڑھن تے گلاں تاں پھاپ دیاں نے، آندھنے محبوبہ تسی تے ساڑے پیرو، تسی مہاراں پھڑ دے چنگے نہیں لگ دینا، آپ سرکار کہن لگے اوے میرا معاذ میں قیامت تک آن والے اپنے امتیاں نو دسنے لگا، اینا مولویاں دی اینا دین دے مبلغاں دی محمد کیویں قدر کر کے وخاریا جی،
دسن میں یہ لگا اینا کاریاں تے مولویاں دی قدر پوچھنی جن تے آکے میرے کولوں پوچھو نا میں مہاراں پھاڑ کے الوداع کرن لگا اینا دی قدر کریا کر علماء دے نال پیار کریا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار انج کر کے حضرت معاذ بن جبل نو مدینے شہر وچوں الوداع کرن لگے نے اوے مدینے شہر دی گل آ گئی اللہ جنے آئے نے ساریاں نو مدینہ وکھا دے ویکھنا ہے مدینہ کے نہیں دل لگدا نہیں پاکستان اندر ساڈی جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے ساڈے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں مار مانگیا توجہ کر لی پیارے اوے بابے نے کمالاں کر چھڑیاں آندنے دل لگدا نہیں پاک ستان اندر میری جان مدینے دی جان اندر اوے وعدہ ہو جائے ساڈے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں اللہ مانن نو ہون دل کردا ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں اوے میں دساں مدینے دا کی سونا کار کار سونا تے جی جی سونا اوے دل کھچ دیاں وانگ محبوباں دے پیٹاں بکریاں گاواں مدینے دیاں اللہ مانن نو ہون دل کردا ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار مہار ڈاچی دی چھڑ کے آکھن لگے اوے معاذ اللہ دے حوالے اوے معاذ اوے میرا معاذ یمن چلے آئے ایک گل دا خیال رکھیں اوے میرا معاذ ایک گل دا خیال رکھیں آکھیا محبوبہ کا دا خیال رکھاں آپ فرمان لگے تاکہ دعوت المظلوم اوے میرا معاذ یمن چلے آئے ماڑیاں دی بد دعا کولوں بچ کے رویں سرکار نے مہار پکڑ کے آکھیا سی اوے معاذ غریباں دی بد دعا کولوں بچ کے رویں آپ سرکار نے آکھیا دعوتوں سلاسل تین دعاواں ایسیاں نے اللہ موڑ دے کوئی نہیں سن لو تیان نال نبی علیہ السلام دی زبان چون جو نکل دائے حق نکل دائے سچ نکل دائے قرآن نے آکھیا وما ینطقُ عَنِ الْہَوَىٰ ان دے لباؤ تیرا بول دازی سرکار اپنی مرضی نال نہیں سی بولن دے ان دے لباؤ او تیرا بول دازی جدوں رب بولاوے سونا بول دازی او تیرا ہمتا موتی رول دازی ان دا بولنا رب دا قرآن آیا سرکار نے آکھیا تین دعاواں بولو اللہ موڑ دے بولو سب تو پہلا بندہ کون ہے جن دی اللہ دعا نہیں جے موڑ داؤ مسافر بندہ ہے مسافر دی دعا اللہ نہیں موڑ دے دوسرا بندہ کون ہے نبی علیہ السلام نے فرمایا
باپ اپنے پتر لی دعا منگے اللہ پیو دی دعا اولاد حق چے کدی بھی نہیں موڑ دے تیسرا سرکار نے آکھے آئے مظلوم دے بد دعا کولوں بچ جاؤ مظلوم دے ہونٹ حرکت کرن گلاں عرش پاک تک پہنچ جاندیاں نے علامہ سے بھی لکھے آئے ایک بادشاہ دے محل دے کول ایک بیوہ خاتون نے ککھاں دی جھونپڑی پا لئیے اور جتھے تگڑیاں دے محلوں اوتھے ماڑیاں دے کچے مکان بھی ہوندے نے نفرت نہ کریا کر اینا تے ظلم نہ کریا کر اے بادشاہ آکڑیاں محل چوں باہر نکلیا ککھاں دی کلی ویکھ کے آندہ میرے محل دی توہینے اے ککھاں دا مکان کیندا اے لوگ کہن لگے کما بیوہ خاتون آندہ انہوں گرا دے اے میرے محل دی توہینے اندے ملازمہ ٹھوڑے مار کے اممہ دا مکان گرا دیتا نام اممہ شام نو واپس آئی اپنا مکان آکے ویکھ دیئے اپنی ککھاں دی کلی آکے ویکھ دیئے اندہ ککھاں دا مکانی کوئی نہیں آسمان والے ویکھن لگ پئی اندے ہونٹ کامبر ایسا نہیں اندے ہونٹ ایک کامبر ایسا نہیں آسمان والے ویکھ ویکھ کے آندھی اللہ سونے اوے میرے پیارے اللہ سونے میں تے غریبنی چلی گئی سان تے تو کتھے چلا گیا سے اللہ سونے میں تے چلی گئی سان اللہ تو کتھے چلا گیا سے ادھر کڈے کڈے محالت نو برداشت نہیں مالکہ میری ککھاں دی کلی بھی برداشت نہیں علامہ سے بھی لکھے اسے ٹیمی زلزلہ اللہ نے سارا محالی تیس نیس کر کے رکھ دیتا باجہ ماڑیاں دی بدعا کولوں آپ سرکار مدینے چوں باہر نکلے ایک صحابی دے ہاتھ چے ہاتھ پا کے سرکار باہر جا رہے سن اوے نبی علیہ السلام دے یار جی تو آڈی عظمت نو سلام کہ سرکار تو انہوں نال لے کے مدینے چوں باہر نکل دے سن اگاں جا کے نبی علیہ السلام نے کی ویکھے آئے نبی علیہ السلام دے یار راج بیٹھے ہوئے نے آپ آکھن لگے تھے کیوں آئے ہو اے صحابہ کہن لگے محبوبہ ویسے لنگ دے آ گئے آپ فرمان لگے جی آکے رات بیائی گئے جے پھر تین گلان دا خیال رکھو آکھیا محبوبہ کیڑیاں گلان آپ فرمان لگے پھلیاں نو راسی دلا دیا کرو تے نال سرکار کہن لگے میرے صحابیوں کسے مظلوم تے ظلم ہو رہا ہوئے ان دا ہاتھ پھالیا کرو نال آکھیا میرے صحابیوں مظلومان دا خیال کرو نام اس وقت سرکار نے آکھیا اتاکے دعوت المظلوم اور میرے صحابیوں مظلوم دے ہلے ہونٹ اللہ کدی نہیں خالی موڑ دا مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ تعالی انہاں اپنی کتاب چ لکھی ہے انہاں ایک واقعہ لکھا ہے ایک بندہ نا گڈی چ بیٹھ کے سفر کر رہا سی ٹرین چ بیٹھ کے سفر کر رہا سی راہ چ نا نیند آئی نال دے ساتھی نو کہن لگا بھائی جان جے میں سو جاواں تے غصہ نہ کری جے مینوں نیند آ بھی جائے نا جے میں تیرے نال لگ جاواں تے بولو غصہ نہیں کرنا انہیں کہا ہائے نیند ہائے نیند ہائے نیند وہ بڑا بندہ حیران بن ہو کی کیا ہے کرمالے آکھیا بھائی گل کی وہ آندہ اللہ دے بندے تیرے منہ چو نہ سنیا نیند 18 سال ہوگا نے میں اکھ لا کے ویکھیا ہی نہیں کنے سال 18 سال آج تک میں 100 کے نہیں ویکھیا
اوے نوجوانوں سرداروں تے چودھریوں کسے غریب نو ماڑے نو گریبان تو پھڑ کے چاٹا مارنا ہے تینوں پتہ نہیں پچھے طاقت کڑی موجود ہے ایک سینگڑ تو پہلے میرا اللہ قادر ہے اللہ اسے ٹائم پھڑ سکتا ہے کسے گناہ دی پکڑ زمین تے نہیں آندی لیکن کچھ گناہ ایسے نہیں جنہ وچوں ایک ظلم اللہ زمین تے پکڑ لیندہ ہے اللہ ظالم نو پکڑ لیندہ ہے زمین تے نہ ظلم کریا کر ماڑیاں غریباں تکے نہ ماریا کر انہاں تے رحم کریا کر اللہ بابے سادی لکھیا نا ایک بادشاہ دربار بادشاہ نو ایک مرض لاگی بیمار ہو گیا بادشاہ حکیم کہن لگے بھی ایک نوجوان بچہ ہوندی تون لا کے ذبح کر کے دوائی بنائی جائے گی تو تاں بچیں گا انہیں کہا جاؤ پیسے لے جاؤ کسے ماں دا دل نہیں توڑ کے آنا کچھ جننے پیسے منگے دے کے نا بچہ لے آؤ اور رحم کریا کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش برین پر ان رحمت اللہ دی رحمت قریب من المحسنین جرا بندہ کسے تے رحم کردہ نیکی کردہ بادشاہ دے وزیر پیسے لے کے باہر نکلیں آوازاں ماریاں کوئی بچہ ویچنا چاہندہ ہے تے ویچ لونا تو انہوں پتہ ہے مجبوریاں بڑا کچھ کروا دیں دیاں نے دعا منگو مولا کسے نو مجبور نہ کر دے ایک کارویں چوں آواز آن دیئے ہوئے بچے دا کہن والے ہوں بچہ سا بیچنا ہے جننے پیسے نہ منگ لینے وزیران نے پیسے دے کے بچہ گلا لیا بادشاہ دے دربار چے پہنچ دیا نالی بادشاہ جلاد نوان دین دی تون لا دینا جلادان دین بادشاہ جی میں تون کیویں لاواں پہلے میں نو فتوہ تے وخاؤ نہ قاضی صاحب دن کیا کسے دی تون لاونی میں جائز بھی ہے کہ نہیں بادشاہ نے جلدی نالی او فتوہ کڑ کے وخا دیتا نام جلاد نے تلوار میان چوں کڑ لئی بچہ آسمان والے ویکھ کے ہس پیا مسکرا پیائے تے ہس پیا تے بادشاہ دے جلاد نو ٹھہر جائیں اوے ٹھہر جائیں گل کی اوے بچے آم جے تون لین لگے ہاسے کا دیان اے بچہ آسمان والے ویکھ کے ہسی جاندہ ہے آندہ بادشاہ جی کی پوچھ دے ہو ناز بچے آنو ہوندہ ماپے آندہ دو جگ کون جوان چھوڑان دائی ناز بچے آنو ہوندہ ماپے آندہ اوہ دو جگ کون جوان چھوڑان دائی جدو مار دائے کوئی بچے آنو دوڑ ماپے آندے والے آندائی میرے ماپے آنے میں نو ویچ دیتا تاجر مل خرید لے آندائی اوہ بادشاہ میں نو ماپے آنتے نازی ماپے آنے تے آ میں نو ویچ آئے نا میں راستے دے اندر میرے ذہن چے ایک گل آ رہی سی میں جا کے قاضی صاحب نو ملنا اوے قاضی صاحب کیا غربت دی وجہ کر کے میری تھون لوان لگ گئے قاضی صاحب میرا گناہ کی میری تھون کیوں لوان لگ گئے بادشاہ جی میں حالے قاضی صاحب نو ملنا سی تو سی فتوہ پہلوں وخا دیتا ہے نا قاضی صاحب نے آنکھیں دی تھون لا دیو اوے بادشاہ جی میں تواڈی منت کرنی سی بادشاہ میں نو کیوں مروا رہے آئیں تے تسی تے میں نو مارن تے آپ راضی ہو میں آکھاں کنو تے منت کندی کرام اس واتے اتاوے کے ہس پیاواں انو آکھن لگاواں جڑا نار وچوں ابراہیم تائیں نال فضل دے آپ بچام دائیں یوسف نبی نو کڈ کے کھو وچوں تخت مصر تے آپ بٹھام
دائیں میں تے اللہ نو آکھن دیا اللہ زمین تے میرا حامی کوئی نہیں آسمان تے تو ہی میریاں مدداں فرما دے بادشاہ نے کہا بھی توڑ نہ لاویں جلاد انہوں چھڑ دیو رہا کرو انہیں رحم کیتا ظلم نہ کیتا بچے تے کی کیتا رحم کیتا بابے ساتھ لکھے ہیں 7 دنوں تو بعد بادشاہ نے دوبارہ اپنی عدالت چاہے نا کرسی تے آگے بیٹھا حکیمہ چیک کیتا اس اللہ نے بیماری دور فرما چھڑی انہیں ظلم نہیں کیتا بلکہ رحم کر دیتا رحم کرو مہربانی اہل زمین پر بولو خدا مہربان ہوگا عرش بری پر ماڑے تے ظلم نہ کریا کر اے بندہ آندہ ہائے نہیں او آندہ بھائی جان گل کیے آندہ 18 سال ہوگا نے میں 100 کے نہیں ویکھیا انہیں ہو کی میں 18 سال آندہ میں کلا کے جے پٹواری سام سن لے پر تیان نال 18 سال مینوں کیویں ہو گئے نے ایک علاقے چ میں پٹواری سام رات مینوں پے گئی ہے سردی دا موسم ڈیرے والے کہن لگے ملازم نو پٹواری صاحب آئے نے کسے شے دی لوڑ ہوے تے مہیا کرنی آندے ادھی رات دا ٹائم سردی دا موسم اس حویلی اندر نکے نکے کتے دے بچے رہندے سن آندہ نکے نکے کتے دے بچے رہندے سن او بچے بھلکے تے میری نیند خراب ہو رہی سی میں ملازم نو آکھیا باہر کڈ کے آنا اے ملازم نے کتے دے بچے اٹھا لے تے باہر لے کے چلا گیا ایک کتے دا بچہ نکا جا باقی رہ گیا نا اے دوڑ کے میری 4 پائی تھلے آ گیا تے میری 4 پائی تھلے آ کے اے زیادہ بلکے رولا پایا اس کتے دے بچے نے تے میں جو اٹھیا غصے دے نال ان کر کے اس حویلی اندر اگ دیاں لائٹاں بل رہیاں سن اگ بل رہی سی او پوچھن والے اگ دیاں لائٹاں بل رہیاں سن میں ٹھڈا مار کے اس کتے دے بچے نو اگ دیاں لائٹاں چے سٹے آئے 18 سال ہو گئے نے اج تک میرے کنا وچ کتے دیاں چیخاں دیاں آوازاں آ رہیاں نے 18 سال ہو گئے نے اج تک میں سو کے ویکھے آئی کوئی نہیں اسی آنے ہیں جا جو ہندہ ہی کر لائے میں آنے ہیں کہ نہیں جا پاج لائے ایمیں کدی نہ آکھے کر جا پاج لائے ایک بندہ نہ کسے نوں کہن لگا تبلیغ کر دس انہوں نے کہا یار بھائی اے سٹ نہ پی یار بھائی انہوں نے کہا بھائی بند کرون چین گلی جگہ تے کر سکی جگہ دکھا دیتا انہوں نے کہا بھائی یار نا ایسڈ نہ پیا کر انہوں نے زور نال نا تماچا ہمارے سردار نے تم نے آکھیا ہے کیوں بندہ جا کھڑے ایسڈ نہ پیا کر این چاٹ ماری نہ موت ان دے کھلیاں کول بندے کہہ لیں کہ یار کچھ شرم کر کیوں چاٹ مار انہوں نے کہا نا انہوں کچھ نہ آکھو انہوں کچھ نہ آکھو میں اتے کیس لا چھڑے کیس لگ گیا اوپر انتظار کرو فیصلہ کی دو ہوں گے اوے مظلومہ دے کیس اتلی عدالت جی ہوں دے وہ آندھے 18 سال ہو گیا نہیں آج تک میں 100 کے نہیں ویکھیا حالے بھی میرے کنہ چے کتے دے بچے دیاں آوازاں آ رہی ہیں سرکار نے آکھیا بچ جاؤ مظلوم دی بد دعا کلوں بچ جاؤ مظلوم دے نکلیاں ہونٹاں چو بول عرش مولا تک پہنچ جان دے نبی علیہ السلام دے یار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ باغی مکان دے پچھلی سیڑ تو آن لگے نے اینا باغیاں وچوں ایک باغی تلوار لے کے اگے ہویا نا تلوار چکی حضرت عثمان نو مارن لگ گئے
تے ماں جی نائلہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان دی بیوی جلدی نالیوں کے نام اگے بازو کر دین دیئے اپنے خاوان دے سر دے اگے ہاتھ کر دین دیئے اس واسطے بان کی تیاں بہناں دا لحاظ تے کافر بھی کر لیندے نے تیاں دا لحاظ غیر مسلم کر جاندے نے ہو سکتا ہے میری باوے کے میرے سر تاج عثمان نو تلوار نہ مارن پارے نہ باغیاں دے دلان در ان کر کے اگ بھڑک رہی سی نا ایک باغی تلوار مار دائے حضرت عثمان نے گنی رضی اللہ تعالیٰ عنہ اینا دی زوجہ محترمہ اماں جی نائلہ دیاں چار انگلیاں کٹ جان دیاں نے انگلاں چار کٹیاں گئیاں نے اماں جی نائلہ اوتھے کھڑے آئیاں سامان والے ویکھن لگ پئیاں آندیاں نے اوئے میرے اللہ اس ظالم نے اللہ میری انگلیاں چار کٹیاں نے اوئے میرے سونے ماشاءاللہ محترم حافظ ساڑھے ماشاءاللہ خطیب ابن خطیب منادر السلام محترم جناب قاری القرآن حضرت مولانا حافظ عبدالباسط شیخ پوری صاحب حافظہ اللہ تعالی اللہ میرے شیخ دی عمر چے برکت فرما دے ماں جی نیلہ آسمان والے ویکھن لگ گئیاں تے ویکھ کے کہن لگیاں اللہ سونے چار انگلیاں میریاں کٹیاں گئیاں نے اور میرے سونے اللہ میں چار بات دعاواں دین لگی ہوں اللہ جن نے مینوں تلوار ماری دی عمر لمبی کر دے اے بڑی بڑی بات دعا جے عمر لمبی کر دے کہن لگی اللہ سونے دی عمر لمبی کر دے اللہ سونے آئیں دے دو میں ہاتھی کٹے جان تیسری میری بات دعائیں میرے مالکا اندیاں دو میں لگتائیں وڈیاں جان چوتھی میری بات دعائیں مالکا اے مردہ جائے نو جہنم دا بالن بنا دی لوگ کہن لگے اساں کھانال ویکھے آئے اسی بازار وچوں لنگیاں اے بل کرے آئے نا اندے اتے کپڑا پایا ہویا اے اسی کپڑا پرے اتاریا اے رولا پائی جاندے چیخاں ماری جاندے اسی آکھیا گل کیے آندے ماں جی نیلہ نے چار گلاں کیتیاں سن میں او بد نصیباں جن نے حضرت عثمان نو تلوار ماری سی نا رضی اللہ تعالیٰ عنہ ماں جی نیلہ نے اگے ہاتھ کر دیتا سی نا اونا دیاں چار انگلیاں کٹیاں گئیاں سن اونا مینوں چار بد دعاواں دے چھڑیاں سن اونا پہلی بد دعا کیتی اللہ دی عمر لمبی ہو جائیں اوے لوگو ویکھ لو مینوں موت ہی کوئی نہیں آ رہی ویکھ لو میں کنی میری عمر ہو گئی ہے نا اماں جی نے دوسری بد دعائیں کیتی اللہ سونے دے دو میں ہاتھی کٹے جان اوے لوگو ویکھ لو نا میرے دو میں ہاتھی کٹے گئے نے اماں جی نے تیسری بات دعا کی اللہ دو میں لتاں وڈیاں جان لوگو ویکھ لو نا لتاں میریاں دو میں کٹیاں گئیاں نے اماں جی نے چوتھی بات دعا کی تھی اللہ سونے اے مر جائے تے جہنم دا بالن بنا دی آندے لوگوں ہن میں انتظار کر رہا ہوں میں جو مردہ گیا میں جہنم دا بالن بن جانا ہے نا ظلم کریا کرنا باجا غریبان دی بد دعا کولم باجا ماڑیاں دی بد دعا کولم قرآن دے والا تحسبن اللہ غافلا اما یعمل الظالمون ایک بندہ نا پٹھے وڈن ڈیا آن تازی گالے پٹھے وڑ رہے سردار چودھری بندہ ایک بندہ لنگیا کولو غریب پینڈ دا کمی بچارا نورائے پٹھے وڑا میں نوریا او نانگیا او اٹھیا انہیں سوٹی توڑ لی زو نہ ہوں دی بان تے ماری تے بان توڑ کر دی وہ بچارا غریب آدمی سی ماڑا سی
ਉਹਦੇ ਨਾ ਗੱਲ ਪੈਣ ਜੋਗਾ ਨਾ ਅੱਗੋਂ ਬੋਲਣ ਜੋਗਾ ਉਹਨਾਂ ਦੀ ਬਾਹ ਤੋੜ ਛੱਡੀ ਸੋਟੀ ਮਾਰ ਕੇ बेचारा बाह लैके ते टुर गया। मैं अगे भी आख्या मजलूम बंदा हाथ ना उठाएगा लेकिन जबान उनकी कौन फड़े, उनकी जबान नूं कौन ताला मारे। उनकी बाह तोड़ के तोड़ कढ़िया, वो टुर गया। आप पट्ठे वड्डन लग पिया। आप कुत्ता रखिया सो आप बड़े शौक दे नाल बच्चा पालदा पिया सी। ਉਹ ਬੱਚਾ ਕੁੱਤੇ ਦਾ ਭੱਜਿਆ ਲਾਡਾਂ ਨਾਲ, ਉਹਨੇ ਆਗ ਨਾਲ ਅੰਗੂਠਾ ਪੈਰ ਦਾ ਮੂੰਹ 'ਚ ਪਾ ਲਿਆ, ਦੰਦੀ ਮਾਰ ਦਿੱਤੀ, ਉਹਦੀ ਮੋਰੀ ਬਣ ਗਈ, ਲਾਤੀ ਕੱਟੀ ਗਈ। ਬਾਜਾ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਬਦਦੁਆ ਕੋਲੋਂ अल्लाह दी कसम मजलूम दी बददुआ सत्य आसमान चीर के अरशे पाक तक पहुंच जाती। अल्लाह मजलूम दी ठंडे होके कोलों अल्लाह सानू महफूज फरमा लें। शेख आगा ने अल्लाह मेरे शेख दाना कबूल फरमा लें। एक मेरे यार दी फरमाइश है, नज़म सुन लो इंशाअल्लाह फिर शेख खिताब फरमान गए। वो नज़म की एक दुआई और सारे फिर आमीन आखने और अल्लाह करीम सब नू मक्का मदीना वखा दे। अल्लाह एक वारी मक्का तू वखा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। आमीन ताको ना। अल्लाह एक वारी मदीना तो वखा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। रो रो मंगा मैं रोज दुआवां, रो रो मंगा मैं रोज दुआवां। अल्लाह तेरे लख लख तरले मैं पावां। हाल साडे ते वी ओए शाह, हाल साडे ते वी करम कमा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। जिन्ना रावां ते अल्लाह तेरे यार कदम टिकाया, जिन्ना रावां ते अल्लाह तेरे यार कदम टिकाया, उन्ना रावां नू अल्लाह चमकाया। अल्लाह उन्ना रावां दा ओए शाह, उन्ना रावां दा दीदार करा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। अल्लाह एक वारी मक्का तू वखा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। अल्लाह मालो ज़र नहीं साडे पल्ले ओए शाह, साडा वस कोई ना चले, साडे सुतियां नसीबां नू जगा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। उस मक्के अंदर चलदा जम जम दा पानी, सब कह दे आमीन। उस मक्के अंदर चलदा जम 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 दा पानी, उस पानी दी अजब कहानी। अल्लाह पानी पिला दे, अल्लाह सब नू पिला दे। जम जम दा पानी, ओ सुबहान अल्लाह। हाले शाह ने खिताब फरमाया ढिले बोल दे पे, उच्ची कहो सुबहान अल्लाह। जम जम दा पानी जिंद काबा तो वार दिए, यारों एवें भी ते जानिए। जम जम दा पानी, जम जम दा पानी, उतो आवाज़ आंदी वे नहीं। लिखो अल्लाह हरफ आनगे चार, लिखो मोहम्मद हरफ आनगे चार, लिखो किताब हरफ आनगे चार, लिखो रसूल हरफ आनगे चार, लिखो कलमा
حرف آن گے چار لکھو نماز حرف آن گے چار لکھو زکات حرف آن گے چار لکھو روزہ حرف آن گے چار لکھو چاند حرف آن گے چار لکھو سورج حرف آن گے چار لکھو زمین حرف آن گے چار سمتاں بھی چار لکھو مشرق حرف آن گے چار لکھو مغرب حرف آن گے چار لکھو شمال حرف آن گے چار لکھو جنوب حرف آن گے چار اور لکھو بہشت حرف آن گے چار اور لکھو نکاح حرف آن گے چار اور لکھو طلاق حرف آن گے چار اور لکھ کے ویکھ لو کعبہ حرف آن گے چار لکھ کے ویکھ لو زمزم حرف آن گے چار زم زم دا پانی جند مدینے تو وار دیئے یاروں ایویں تے جانی اللہ تیرے کرد دوالے کم نائے آمین تاکو نا اللہ تیرے کرد دوالے کم نائے حجر اسود نو اساں رج رج چمنائے اس مکے اندر چل دائیں زم زم دا پانی اس پانی دی عجب کہانی اللہ سائیاں تو رج رج پھیلا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ اسیں تیرے ہو کے سوالی لئی پھرنے ہاں جولی خالی اوہ ربا خیر ساریاں دی چولی پا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی وآخر دعوانا الحمدللہ رب العالمین.